جمشید بھائی السلام علیکم. وعلیکم السلام. اللہ کی شے کیس اوشو اللہ کی شے بے خال کروا تلے گنا بات بانی شاد آگا دے پلیس سرا کیری آیا دا سو وجہ دو سما سالا دو چھے بار بار دے پلیس والا خوتو سے ترشا پاتا دو وجہ تشای دو دا چھے دا سیک پالیسی جوڑائی دے دکے دے گا دا چھے دے پشتانے ہو دے پولیس پا بخیری شے دیئے تا خیر دا اے ڈالر ہے اگلا گیا دا غون دے ڈالر ہے اے نیس دے پشتین مینہ چھے کیما دو خالی دے ایک ساودو لگیا دو پٹانلنا ایو سیٹ تا دا غون پروگرام لگیا دا پٹانلنا ایک سیٹ تا خیر خیریات تا پٹانلنا ایک سیٹ تا چھے دا دارو دو تو سے پا دارو بندے سی اے روٹ پا گوڑا ہوئے تو سے دا تے پینٹینا وینی ہے چھے دا خال پا تکلیف تا تیرے جنڈے لگا اولی ہے نو سویز کا چھا دو کاخری نہ دی وسائل دی وہ میس پہلا وسائل دی چھے پا کم کم زوئیش وسائل دی پیک دوئیش دیئے مسائل پا تبا بندے جوڑ کری دی ایس پہلا ہمیش دے دیئے نا دے دکشی پشتنا کاولا چارا میش سرا دا ظلم ما کاو ہمیش آمن خوری آمن آخونو پخپلے وسائلے بندے قبضہ خونو وہ دے وینے پا بدل وینہ درنا خونو ایس نے راکی سے ہاتھ میں نارے کچھرے دے مسئلے خال قولے دا گا ریاست اکیم کا تیل چے سیکر جواتے جینا دے اگر ریاست ذمہ داری دو ریاست یہ کا تیل لہ میش دا حکومت میں صدا دمے کا تیل دا میش دا حکومت نہ دا پشتنا کائی چے دکشی پتہ ترتا ہوکا چے سیک میں کسی تر سی میش حال کا اولے والا حال کی میش انتشاری حال نہیں پاکستانیوں نہیں اے مو پو وجہ بندے دکھر حال کے تا ٹیکس سی اے مو دے ٹیکس پا پیسے بندے دی جزیرے ہو کھولی اے مو پا ٹیکس پا پیسے بندے دا گا پوسے دا تیم علی کپٹر شریر دی دا دے مو دے ٹیکس پا پیسے بندے کے دی زنن پشتنا کاؤں دے خپل ٹیکس پا پیسے بندے دے آرشی پشتنا کاؤں وہ پخپل ٹیکس بندے مالا کی امراوے دالو کا تیم دی جے پلیس والا ہم کسو پلیس والا ملوڑ دی چھے تیم ایسی چو دا نینا چھے تیم پوست دی مطلب دا آگا ہو یہی چھے داگا دے نیرا دے ملکے دا یو انتشار چھوڑا میں ملک چھے تیم دا آتا پائی آیا دا سمائے ہرشتیا دو میش چے سمرا غیر ملکی ایجنسیز دی دکھا سارا میش چے سیکتے دکھا ہاتھ مولے دی میشو سارا ویلوڑی شانا باشانا ہو تمہ تا من ہو روکا تمہ تا من ہو روکا تمہ تا من نروکا وے موتا غیر ملکی نیتا روکلا چے دائی مومر آئی زد تا سبیت کاؤں چے سیکتی چے میش آمرائی کاری بے دائی تا سبیت کی چے دا غیر ملکی ہو او تی امرا اولے موت تا مرکو سمبول کا دوے دا ٹاورے ماورے سدی ٹاورے او گورا چے دے ٹاورے بندے مستری مالے بات تکای چھ شبن کڑیے دو دا ٹاورے دی پ انڈر سدی کنا مست ٹاورے ہاتھ مائی پمزکا بندے ٹاورے نو گوڑی